سارے سنن والے دوستاں، بزرگاں، بیلیاں، سجناں نوں جی ایس سٹوڈیو دی طرفوں صادق بھٹی دا محبتاں بھریا سلام۔ میں اپنے دوستاں، بزرگاں، صاحباناں دا بہت شکریہ ادا کرنا، جیہڑے میریاں داستاناں سندے نیں، نال فرمائشاں وی کردے نیں۔ میں ایہناں دا بہت شکریہ ادا کرنا۔ اج میں جناب دی خدمت وچ اک بڑی دلچسپ داستان پیش کر رہیا، جیہدا ناں اے جنگ بہادر۔ میں امید کرنا کہ ایہہ تہانوں ضرور پسند آئے گی۔ تے ایہدی فرمائش کردے نیں ابیر مغل، علی شیر مغل تے ننھا ٹائیگر۔ تے گا کے سنا رہیا صادق بھٹی باغ موڑ والا تے ریکارڈ کر رہے نیں جی ایس سٹوڈیو والے لالا جی۔ تے واقعہ انج ہویا، اک بندہ اپنے پنڈوں شہر نوں جاندا اے تے راہ وچ کی ویہندا اے، اک کھوتا پانی وچ گوتے کھان ڈیا سی تے ڈبدا پھردا سی۔ اوہ بندے نے سوچیا بئی چلو بے زبان، ایہنوں باہر کڈھنے آں تے ساڈے کم آوے گا۔ تے اوہنے اوہنوں باہر کڈھیا تے گھر لے گیا تے فیر سوچدا اے، ہن انج کرنے آں، اک ریڑھی بنوانے آں، ایہدے تے ڈنگراں واسطے پٹھے لیاواں کراں گے۔ اوہنے اک ریڑھی بنوائی تے کھوتے تے روز پٹھے لیاوے کرے۔ تے صادق بھٹی گا کے سنا رہیا اے تے لالا جی ریکارڈ کردے نیں۔ تے شاعر ایتھے کی لکھدا اے؟ اک بندے نے کھوتا اک دن پانیوں کڈھ لیاندا، جو کہ ریڑھی اگے اوہنوں اوہ پیا سی واہندا۔ اوہ بندے نے سوچیا، بڑیاں موجاں لگ گئیاں نیں۔ مہینہ کو ہویا تے اوہدی زنانی لڑ پئی۔ اوہنے آکھیا، میرے واسطے توں ایہہ کی سیاپا پا دتا اے؟ اینا روز ایہہ گند پا چھڈدا اے۔ تیرے اگے ہتھ جوڑنی آں، تے ایہنوں شہر لے جا، میری ایہدے کولوں جند چھڈا۔ تے اوہ کھوتے نوں رسا پا لیندا اے تے شہر ویچن ٹر پیندا اے تے سوچدا اے بئی اوتھے جے کسے نے پچھیا تے میں کی دساں گا؟ ایہہ پرانے وقت سن۔ اوہنے سوچیا کہ میں فیر انج کرنا واں، ایہدا ناں جنگ بہادر رکھ دینا۔ اوہ بندہ شہر وچ پہنچ جاندا اے تے اوتھے جا کے ہوکا دیندا اے۔ صادق بھٹی پیش کردا اے تے لالا جی ریکارڈ کردے نیں۔ تے اوہ بندہ کیویں ہوکا دیندا اے؟ لے کے اک دن ویچن ٹریا وچ بازار دے جاندا۔ لے لو جنے لینا، میں تے شیر ویچن لئی آندا۔ ایویں ساڈا جنگ بہادر کردا ڈھیر لڑائی، جیویں کسے فوج دا ہوندا اے دلیر سپاہی۔ نہ اے بھجدا، نہ اے نسدا، وچ میدان دے رہندا۔ نہ اے تھکدا بندیاں وانگوں، نہ اے تھک کے بہندا۔ مارے نیزے لتاں دے نال، کردا زخمی سینے۔ ایہدے اگے نہ ای ٹکدے جیہڑے یار کمینے۔ اک واری تسی لے جاؤ ایہنوں، فیر کدی نہ ہارو۔ ایہدے ہوندیاں دشمن اپنا کلا کلا مارو۔ اک بندے نے اوہدیاں صفتاں سنیاں، اوہدے کولوں خرید کے تے اوہ اپنے پنڈ نوں لے آؤندا اے۔ تے اوہ کیویں خرید کے لیاؤندا اے، صادق بھٹی پیش کردا اے تے شاعر کی لکھدا اے؟ سنیاں صفتاں اس دے کولوں لے خرید اک ٹریا، وڈھ کے پیسے اوہ تے بندہ اپنے گھر نوں مڑیا۔ اوہنے کھوتا شیر بہادر اوتھوں لے کے آندا، اوہ تے کھاندا توڑی دانا، اوہ پٹھے نہیں کھاندا۔ کھوتے نوں اوہ بڑے بڑے پٹھے پاندے نیں، پر کھوتا پٹھے نہیں کھاندا۔ اوہدی بڑی سیوا کردے نیں۔ تے اوہنوں بدام، مربے، گاجراں، سیب، بڑیاں بڑیاں شیاں کھواندے نیں۔ تے کھوتا دناں وچ فٹ جاندا اے، اوہنوں اک اندر تاڑ دیندے نیں۔ صادق بھٹی پیش کردا اے تے شاعر کی لکھدا اے؟ کھا کھا کے اوہ ہاتھی بنیا، کوٹھے وچ نہ آندا، ماردا لتیاں دور وگاندا جی جیہڑا نیڑے جاندا۔ اوہناں انج تیار سی کیتا جیویں کوئی سانھا، اوہدی لت دا سہہ نئیں سکدا کوئی یار نشانہ۔ اوس بندے دی دوسرے پنڈ دے نال دشمنی سی۔ اک دن ایسا ٹائم آیا، اوہ آپس دے وچ لڑ پئے۔ دوسرے پنڈ والے اوہناں تے چڑھائی کردے نیں تے اوہ بندہ اپنے جنگ بہادر نوں لے کے میدان وچ جاندا اے تے جنگ بہادر اوتھے کس طرح لڑائی کردا اے، صادق بھٹی پیش کردا اے تے جنگ بہادر اوتھے کیویں لڑدا اے۔ لے کے اوہنوں گئے میدانے، کوئی نظر نہ آوے۔ کئی کئی بندے چک چک سٹے جدوں اوہ لت گھماوے۔ کنے بندے دشمن دے سی زخمی اوہنے کیتے، کئی ڈگے وچ کھوہے دے، کئی وڑ گئے وچ مسیتے۔ اک بندے نے ہمت کر کے ڈانگ چا اوہنوں ماری، شیر بہادر انج دا ہنکیا، مت چا اوہدی ماری۔ وڈھیا کن تے چک بہادر کن پٹ لیایا، جان چھڈا کے نسیا پینڈوں، فیر نظر نئیں آیا۔ اوہ بندہ کن پٹا کے تے نس پیندا اے تے جنگ بہادر اوہدے مگر لگ جاندا اے۔ جس اوہدے مگر لگدا اے، دوسرے پنڈ والے سارے بھج وگدے نیں، آہندے نیں، "ایہہ کی بلا ساڈے پچھے ایہناں لا دتی اے؟" آہدے جنگ بہادر اوہناں دے پچھے لگ جاندا اے۔ اوہ مار مار کے لتاں کسے دا سر پاڑ دیندا اے، کسے دا ڈھڈ پاڑ دیندا اے، کسے دی ریڑھی الٹا دیندا اے، کسے دا ڈھارا ڈھاہ دیندا مار کے لت۔ آہدے لوک اوہدے کول بڑے تنگ ہو گئے تے بڑے ڈر گئے۔ آہدے اوہناں سوچیا وی اوہدے کول جانے آں، اوہنوں آہنے، "اللہ دے بندیا، اوہ ساڈے کولوں جیہڑے پیسے وی لینے نیں لے لے، تے جیہڑی ساڈے پنڈ وچ بلا چھڈی اوہنوں پھڑ کے لیا۔" تے اوہ سارے اکٹھے ہو کے آؤندے نیں تے آ کے اوہدے کولوں معافی منگدے نیں تے صادق بھٹی پیش کردا اے تے لالا جی ریکارڈ کردے نیں، اوہ کس طرح معافی منگدے نیں۔ کھا کے کٹ وی دشمن سارے آ کے پیریں ڈگے، کسے دی اس نے تنبی پاڑی، کسے دے پاڑے جھگے۔ جنگ بہادر انج لڑائی اوتھے یار مکائی، سارے پچھدے کتھوں آندا ایہہ بہادر بھائی۔ جس ویلے جنگ بہادر نے لڑائی کیتی تے سارے پنڈ والے حیران پریشان ہو گئے۔ آکھن لگے، "اوہ سارا پنڈ آیا سی تے تیرے جنگ بہادر اوہنے ساریاں نوں بھجا دتا اے، ایہہ توں کتھوں لے کے آیا ایں تے اوہ کی دسدا اے؟" اگوں مالک کہندا، "یارو، ایہہ وے شیر ہمارا، بھاویں آ کے پنڈ وی لڑ لے ایہدے نال ہن سارا۔" اس طرح اوہ جنگ بہادر کھوتے نے دوواں پنڈاں دی لڑائی ختم کیتی تے نالے اوہناں دی صلح کرا دتی۔ لو وی سجنو، مترو، بیلیو، میرے دوستو، ایہہ سی ساڈی اج دی دلچسپ کہانی۔ امید اے کہ تہانوں ضرور اچھی لگے گی۔ ایسے نال ہی صادق بھٹی نوں تے لالا جی نوں جی ایس سٹوڈیو طرفوں جس دیو۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔